نبی دا مقابلہ نہیں کریں. اللہ دا نبی نوح علیہ السلام اولو العزم پیغمبر 950 سال تبلیغ کی تھی ہے. 80 بندہ مسلمان ہوئے. اللہ دا نبی انہاں کل نہ امید ہو کہ رب کل دعا کریں گے. رب لا تذر رب لا تذر على الأرض من الكافرين ديارا. اللہ انہاں کافران دا حق ہی نہ چھو ساریاں کو تباہ کر. رب نے منظور کیتے پانی دائے طوفان آئے. طوفان آئے جلے طوفان آدے کوئی شے نہیں بچتی. وہ ایسا طوفان زمین پانی ابلن لگ گئی. اتو بارش آمن لگ گئی ہے. میں بدلا گئے طوفان سمندر بن گئے. پہاڑوں تے چڑھ گئے. اللہ دے نبی دے پین بیڑی دے سوارو سکا پترے سکا بیٹا ہے. اللہ دے نبی آدم اے میرا بیٹا ساڑے نال آون کشتی تے سوار تھی ون. آدھے نا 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 ابا تیرے نال نہیں آندا میں کتا میں ساں. آدھے سآوی الى جبل پہاڑ تے چڑھ گئے سا. یاسمنی من الماء میں کو پانی کول بچا گھنسی. خدا دا نبی آدھے اج نہ پہاڑ بچے سن نہ کوئی شے بچے سی مگر بچے سی تے کون بچے سی. آکھن لگا نہیں مشرک غیر اللہ کا سہارا کی دس. آدھے پہاڑ تے چڑھوے سے پہاڑ تے بھی چڑھے لیکن پہاڑ بچایا نہیں. ہن خدا دے پیغمبر ڈٹھے پتر بڑھدا پے اڑتیا کھاندا پے بڑھدا پے. پدری شفقت قلبہ کیتے دعا دے ہاتھ کھڑے کیتے. میری تیری دعا نہیں اللہ دے نبی دی دعا ہے. منگدا کینو کولو پائے اللہ کول قرآن دے پیغمبر آکھے ربا ان ابنی من اہلی میرا پترے میری آلی چوئے. ربا بچا بچا بچا. اللہ فرمایا اے میرے پیغمبر انہو لیس من اہلے کا تیری آلی چو نہیں تیری آلی چو نہیں. اللہ میں شادی کی دیئے نکاح بیاہ کیتے اتھو پیدا تھے. رب نے فرمایا او ٹھیک ہے لیکن انہو عمل غیر صالح عمل چنگے کوئی نہیں. اس واسطے تیری آلی چو کٹ چھوڑے بھی آلی چو کٹ چھوڑے بھی. ہون منگی ولا منگیو تے چنگا نہ تھی. موڑے کے نہیں موڑیا رب اللہ ہوتے جا یار. میری گال نہ منو قرآن تا منو ہیں موڑے نا اساں جو آدھے ہیں ساری سندا نہیں تے انہاں دی ہیں ایتھا تے خدا پیغمبر دی موڑی بیٹھے. این کو آدن بے نیاز. کیا آدن او بے نیاز ہے بے نیاز ہے. اج پیغمبر خدا اللہ دا قرآن ادا کرے. اللہ پاک نے فرمایا اے میرے پیغمبر ہون منگی ولا نہ منگی ولا نہ منگی مناوی کر دیتے. کیوں میرا بیٹا ہے اہلی چوئے. فرمایا اہلی چو میں کٹ چھوڑے کہ کٹ. اگر نبی دا بیٹا عمل چنگے کوئی نہیں آلی چو کٹیج گئے تے 14ویں صدی دا بندہ ناراض کیونکہ سارے تا سیبے تار رہے نا ہمیں نا وڈے حضرت دی داڑھی آئی صاحب زادے دی داڑھی کوئی نہیں
وڈے پیر صاحب پنج وگانا نماز تہجد پڑھ دے ہن صاحب زیادہ پڑھدا اساں کیا دیں سیبا ہیں سیبا تارے بھائیو عمل دے بغیر سیبا تارے میرے آقا امام الانبیاء فخر کائنات تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم کو اطلاع ملی ہے تواڈا سنگتی ہے ساتھی کٹھے بان والا ہے تواڈی صحبت باندھے موت دا وقت قریب ہے سکرات لگ گئی ہیں روح نہیں پئی نکلدی تشریف کے ناؤ میرے آقا آ گئے دے دن علقمہ